السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اچھا جی تھوڑی تقریر بند ہوئے تو میں کر لاں؟ کیوں بھائی کہ تسی یہ کرنی ہے پہلے تسی کو 10 منٹ لانے دے لا لو۔ یہ بچے جو ہیں ان کو برداشت کرنے کی آپ بھی عادت ڈالیں۔ کیوں کہ یہی بچے آج تربیت کے مراحل سے گزر رہے ہیں۔ اگر آج ہم نے ان کو نماز والی تربیت دے دی تو کل کہنا نہیں پڑے گا یہ بچے خود بخود نمازی بن جائیں گے۔ ہر مسجد جنا ہر مسجد بچے تو پھر جاندے ہیں پڑھن واسطے نماز واسطے۔ ہر مسجد ایک بابا ایسا ہوتا ہے جیڑا بچیاں نو چپ کرون واسطے بچیاں نالوں زیادہ رولا پاوندا ہے۔ لیکن بچیوں تھانوں بھی میں گزارش کریں گا کہ میں جدوں دا آیا تے میں وہ تو سنی دی یار ہے وے کہ وہ بیچارہ ٹھیک ہے سنا رہا سی تے میرے کو تو یہ جو ماحول وچ بولیا نہیں جاندا۔ تھانوں نوجواناں نو گزارش کریں گا اے بچوں تسی اٹھو نا یار، وہ کھڑے ہو سارے، اٹھو اٹھو شاباش، انہوں کرو جی سیٹ ادھر دائیں بائیں بچیاں ادھر آ جاؤ ادھر آؤ ماشاءاللہ۔ اے میرے نیڑے نیڑے سجے پاسے آ کے بیٹھے، اکو جی ادھر کھبے چلے جاؤ، ادھر آ جاؤ ادھر آؤ ماشاءاللہ، وہ ادھر آگے آ اے ان اٹھو نا ذرا میرے سجے کھبے پاسے آلے جوان اٹھو میرے سامنے آؤ ماشاءاللہ۔ آجو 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 اٹھو اٹھو آجو آجو ماشاءاللہ۔ الحمدللہ الحمدللہ الذی شرفنا علی سائر الامم برسالت من اختصہ من بین الانام بجوامع الکلم وجواہر الحکم وصلی اللہ تبارک وتعالی علیہ وعلا آلہ وصحبہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم۔ ما نطق اللسان بمدحه ونسخ القلم اللهم صل على سيد الجن والبشر وصل على قائد الأحد والبدر وصل على أفضل البشر وأكمل البشر وأخير البشر وأحسن البشر وصل على شافع الأمم في الحشر وصل على هو حي
معلوم موجود محمود منصور محفوظ مع الجسم والروح في القبر إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وقال النبي صلى الله عليه وسلم يا أبا سفيان جئتكم بكرامة الدنيا والآخرة أو كما قال النبي صلى الله عليه وسلم زمزم کوثر و تسنیم نہیں لکھ سکتا اے میرے نبی میں آپ کی تعظیم نہیں لکھ سکتا اور میں اگر 7 سمندر بھی نہ چھوڑوں اے راحت تو آپ کے نام کی ایک میم نہیں لکھ سکتا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ارباب علم و دانش عزیز وقار سامعین بزرگوں دوستوں ہم عمر نوجوان ساتھیوں اور اگر سن رہی ہو تو معززہ موقرہ اسلامی ماؤں بہنوں بیٹیوں عزیزہ بچیوں برادر اصغر مولانا محمد زبیر صاحب میواتی انہاں دی پرخلوص دعوت دوسری مرتبہ تسا حضرات نال دینی مذہبی اصلاحی نسبت نال گفتگو اور حاضری دا موقع مل رہے ہیں دعا ہے اللہ میرا ہونا تھوڑا ہونا ساڈا سننا سنانا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرمائے اور اللہ پاک سن کے سنا کے سانو عمل کرن دی بھی توفیق عطا فرمائے میری ایک گزارش تے بھی آتے نا بچے نے انہاں بچیاں تھوڑا جا کنٹرول کر لیں شرارت نہیں باز آ رہی احباب کرام دیہات دا ماحول ہے تے تسی بھی ہن ویسے ہی محسوس ہو رہے بھی تھکے ہوئے
تے تھانوں مینوں لگدا ہے مجبوری بٹھا کے بیٹھی تے تھانوں مجبوری یہ ہے بھی چھیتی مولوی صاحب تقریر بند کرن تے سانوں پلیٹ بریانی دی لبے اسی کھائیے تے گھر جائیے ٹھیک ہے کیونکہ جڑا محفل دا شوق اور محفل دا ذوق اور جڑا محبت رسول صلی اللہ علیہ وسلم لے کے بیٹھا ہوئے گا خدا نہ انج دا مزاج ہوئے گا نہ او دا ایہو جہا انداز ہوئے گا تے میں انہیں محسوس کرنا بھی تھوڑی تھکاوٹ دا میں آپ احساس کراں گا اور میں کوشش کراں گا کہ میں کوئی تھوڑے جے ٹائم دے اندر ہی کوئی آپ دی معروضات تھوڑے سامنے رکھا تے تھوڑے کو اجازت لواں تھانوں اجازت دے ماں تسی آپ دے گھر پہنچ جاؤ تے میں آپ دے گھر پہنچ جاؤ احباب کرام کیونکہ دیہات دے جڑے لوگ ہوندے نے انہاں دے جڑے ہے نا جی کم ہے زیادہ ہارڈ ورک ہوندے نے زیادہ سخت کم تو ساری رات جے بیچاریاں نوں بٹھایا جائے تھے یہ بھی انہوں نے زیادتی ہوئے گی کیونکہ صبح انہوں نے ہزارہ ایسے کم کرنے جانوراں لی پٹھے لیاونے نے جانوراں دا دودھ چونا وغیرہ وغیرہ کی ایسے کم نے ساڈے ورگے کی ایسی گھنٹہ تقریر کریں گے صبح فجر پڑھاواں گے تے اسی آرام نال سو جاواں اگر سبحان اللہ کہو تے میں آپ دی گفتگو دا آغاز کراں تھوڑا جا ہور جا کے آمنہ دلال عبداللہ دے در یتیم آقا محمد مدنی کریم سب کہہ دیو صلی اللہ بلند آواز نال صلی اللہ علیہ وسلم آپ دنیا تے آئے آپ دی ولادت ہوئی پیدائش ہوئی میلاد ہویا تو میرے اور تھوڑے محبوب دے آن دے نال دنیا دے اوپر ایک عظیم انقلاب آیا انقلاب کہندے نے تبدیلی نو انقلاب کہندے نے تبدیلی نو انقلاب کہندے نے کایا پلٹ دینا انقلاب کہندے نے ہیٹھلی اتے کر دینا زندگیاں بدل دینیاں اگر توجہ کرو تے میں ایک مثال نال سمجھونا چاہنا مثال تھانوں جگون واسطے تے ایسے مثال دے اندر ہی تھانوں گل سمجھونا چاہنا بھی انقلاب کس چیز دا نام ہے تبدیلی کس چیز دا نام ہے میرے دوستو ایک جٹ بندہ تے ایک مولوی صاحب ایک کسے بندے دے مہمان بنے انہیں چار پائی بچھائی مولوی صاحب بیرہ آلے پاسے بے گئے چھے چودری صاحب سرانے آلے پاسے بے گئے بندہ کوئی چنگا جگرے آلہ سی کوئی مہمان نواز آدمی سی اس نے چنگی پرات پری حلوے دی تے لے آکے انہاں دے سامنے رکھ دی تھی تے چنگا تروا پایا او دے وچ دیسی کیوں تے مولوی صاحب سیگے ذرا جسیم کوئی پارے سیگے تے مولوی صاحب والا جڑا پاسا او نیمہ ہو گیا تے دیسی کیوں سارا مولوی صاحب دے اگے جمع ہو گیا
چودھری صاحب نے ویکھیا بھی چودھری صاحب کہنے لگے سوچن رہے نے چودھری صاحب بھی کیوں تے قبضہ ہو گیا مولوی صاحب دا تے میرے اگے آگی ساری سوجی تے جے میں ہوں کیوں نہ حاصل کرا تے حلوہ کھان دا مزہ نہیں آئے گا. پہلے دا چودھری صاحب نے بھی خیال نہیں سی آیا. انہوں چودھری صاحب کہنے لگے مولوی صاحب تسی جے ساڑھے امام اسی تھوڑے پیچھے کھڑو کے پڑھنے ہیں نمازہ ساڑھے جے تسی سردار ساڑھے سرہ دا تاج ساڑھے تسی رابر و رہنما مولوی صاحب ایڈا میں نو گستاخ نہ بناؤ تسی پیرا والے پاسے بے گئے ہو تے میں نو تسی سیرہ والے پاسے بٹھا دیتا ہے. مولوی صاحب بھی سمجھ گئے بھی چودھری صاحب کی چاندے نہیں. مولوی صاحب نے کہا نہیں چودھری صاحب تسی بڑے محترم ہو تسی عزت والے ہو اللہ نے تانوں بڑی شان دیتی ہے اتا تھوڑا تر رہے لیکن چودھری صاحب جلدی نہ لٹے انہیں مولوی صاحب نو بازو تو پکڑیا آپ مولوی صاحب نو سرانے آلے پاسے بٹھا دیتا تے چودھری صاحب پیرا آلے پاسے تے حلوہ مولوی صاحب اللہ تے دیسی کیوں ہونے چودھری صاحب والے تو جدو مولوی صاحب نے بھی کیا بھی چودھری صاحب نے قبضہ کر لیا ہوں دیسی کیوں دے مولوی صاحب نے کہا لے بھی جے میں ہوں دیسی کیوں آپ نے والا نہ کھچا تے حلوہ کھان دا مزہ نہیں آئے گا. تے مولوی صاحب کہنے لگے چودھری صاحب قیامت دا تو انہوں ایک واقعہ نہ سنا بھی جدو قیامت آنی ہے تے دنیا وچ کی انقلاب آنے جدو قیامت آنی ہے دنیا وچ کی تبدیلی آئے گی. انہیں کہا جی مولوی صاحب دسو. مولوی صاحب نے کہا میں قرآن پاک چ پڑھے ہیں میں حدیث مبارکہ چ پڑھے ہیں میں کتابہ وچ پڑھے ہیں کہ جس وقت قیامت آئے گی جس وقت قیامت دا زلزلہ آئے گا اس زمین حرکت کرے گی زمین ہلے گی. مولوی صاحب نے اے انگلی کیتی سدھی تے رکھی پرات دے کنارے تھے تے انج حلوے دے وچ انگلی دے نال چھکی لکیر تے کہا انج دا زلزلہ آنے بھی ایدر لی دنیا ایدر ہو جائے گی تے ایدر لی ایدر ہو جائے گی. وہ وچ بن گئی لکیر اور نالی بن گئی تے او دے نال کی ہویا کہ اور روڑ کے سارا مولوی صاحب دے جٹ بڑا سیانہ سی. چودھری صاحب نے بھی اللہ نے عقل بڑی عطا فرمائی سی. چودھری صاحب کہنے لگے مولوی صاحب میں عالم نہیں فاضل نہیں فقیہ نہیں مفسر تے محدث نہیں پر علماء دے کول میں بھی بیٹھا علماء دی مجلس میں بھی اٹینڈ کی تھی میں علماء کو لو سنے ہیں حفاظ تے قرآن کو لو سنے ہیں. اے تُسی تا میں نے ایک چھوٹا جیا واقعہ سنایا ہے بھی ایدر لی ایدر ہو جائے گی ایدر لی دنیا ایدر ہو جائے گی. آؤ میں دسا میں نو علماء نے قیامت دا منظر دسیا ہے علماء نے میں نو دسیا ہے میں سن بیٹھا تے جٹ نے اس طرح کپڑا کنجیا آپ دے بازو دا تے کہنے لگیا مولوی صاحب میں تو علماء دو قیامت دا اے منظر سنے ہے ادھروں تھلوں پرات دے وچوں پایا حلوے نو جٹ نے ہاتھ تے انج جٹ نے حلوہ چکیا پرات دے وچ پٹھا مار کے کہندے میں تے اے سنے ہے بھی جدو قیامت آئے گی ہیٹھلی اتے ہو جائے گی ہیٹھلی اتے ہو جائے گی. ان گل سمجھنا ان مولوی صاحب دے انہاں دی گل سمجھ آئے گی بھی انقلاب کس چیز دا نام ہے. میرے دوستو جس طرح اے انقلاب ہے کہ اس طرح انقلاب آئے گا ہیٹھلی اتے ہو جائے گی اس طرح میرے تواڈے محبوب علیہ السلام جس وقت دنیا دے اوپر آئے انقلاب آیا آقا دنیا دے اوپر آئے دنیا تے تبدیلی آئیے میرے دوستو پیغمبر آئے دنیا تے انقلاب آیا بہارا آیا خزاواں تر گئیاں پیغمبر دنیا تے آئے دنیا تے انقلاب آیا
میرے دوستو حضرت انسان اوج سریا تے مقیم ہو گیا، پیغمبر دنیا تے آئے، انقلاب آیا، آمنہ دے گھر دے اندر روشنیاں پھیل گئیاں، پیغمبر دنیا تے آئے، انقلاب آیا، مکے دے اندر روشنیاں پھیل گئیاں، پیغمبر دنیا تے آئے، انقلاب آیا، زمین و آسمان تے روشنیاں پھیل گئیاں، پیغمبر دنیا تے آئے، انقلاب آیا کہ زمین تے بیٹھے انسان نو اللہ رب العزت دے سلام آئے، اور پیغمبر دنیا تے آئے، دنیا تے انقلاب آیا کہ اللہ رب العزت نے فرمایا سونیا تھوڑے آن دی تبدیلی دنیا تے انج دی رونما کرا گا کہ زمین تے بیٹھے انسان نو عرش دے فرشتیاں تو اعلیٰ بنا دیا گا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، ولادت مصطفیٰ، ولادت مصطفیٰ، نعرہ رسالت۔ الہ العالمین نے اعلان فرمایا، اللہ فرما دینے وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ سبحان اللہ۔ اللہ رب العزت نے فرمایا اے میرے پیارے محبوب علیہ السلام، میں تو انو داعیے اللہ بنا کے بھیجے، میں تو انو روشن چمکدا چراغ بنا کے بھیجے، میرے دوستو ایسا روشن چراغ جیڑا آپ بھی روشن ہوئے تے او دی روشنی برابر ہر طرف پہلے، کسے ایک پاسے روشنی نہ پہلے، چراغ دی صفت نہیں ہے، تسی چراغ جلاؤ گے تے چراغ دے میرے دوستو تھانو اے چراغ دی اگ دسے گی کہ اے دی روشنی ہر طرف کمرے دے اندر پھیلی ہوئے گی۔ اللہ نے فرمایا اے میرے پیارے محبوب علیہ السلام، میں تو آنو سارے جگ نو روشن کرن والا بنا کے گلے آئے۔ سبحان اللہ۔ اے میرے پیارے محبوب علیہ السلام، تھوڑیاں روشنیاں زمین دے بھی اونگیاں، تھوڑیاں روشنیاں عرش برین دے بھی اونگیاں، اے میرے پیغمبر تھوڑیاں نبوت دیاں زیاں پاشیاں، جس جس قلب تے اندیاں جان گیاں، میں اس قلب دے اندر سماندہ جاواں گا۔ سبحان اللہ۔ میرے محبوب علیہ السلام، جس جس دے اوپر آفتاب نبوت دیا سے آپاشیاں ہون گیا، وہ چل کے دوروں آئے گا، نانا وہ چل کے حبش دے وچوں آئے گا، خوبصورت نہیں ہوئے گا، حسن و جمال دا پیکر نہیں ہوئے گا، کالے رنگ والا ہوئے گا، میں رب انہوں انج دی عظمت عطا کرا گا، وہ جدوں تک آزان نہیں دے گا میں صبح طلوع نہیں کرا گا۔ سبحان اللہ۔ میرے دوستوں اور بزرگوں، میرے محبوب علیہ السلام، آپ اماں آمنہ دے گھر دے اندر آئے نے، اماں فرما دیا نے میرے دنیا دے آن تو پہلے میرے کل دولت دی بہتات نہیں ہے، میرے کل روپے پیسے دی زیادتی نہیں ہے، میرے کل ایک پیسہ نہیں، میں دیئے دے اندر تیل چلاوا، اے میرے رب کریم، آج اماں آمنہ سلام اللہ علیہ دے گھر دے اندر ضعیفی تے غریبی نے انج ڈیرے لگا لینے کہ آج آمنہ دیا بھی نہیں جلا سکدیا۔ میرا تصور میرے
رب نے آپ اعلان کیتا ہوئے گا اوہ خطیبہ دے وائزہ ریڈ پور دے اندر میرے نبی دی سیرت تے صورت تے کردار میرے نبی دے امتی نو دسن والے آنا آج میں رب آپ چاہنا وا کہ حلیمہ آمنہ گھر دے اندر دیا نہ جلاوے کیوں جیڑا دنیا تے آن والا ہے میں او دی عظمت نو دنیا تو منوانا ہے او اندھیرے دے اندر آئے گا او دے آن دی برکت ہوئے گی میں رب اندھیرے نو روشنیاں وچ بدل دیا گا سبحان اللہ اللہ اکبر کبیرہ میرے دوستو پھر میں کیوں نہ کمار چڑھوے چنا تے تو کر روشنائی تے تو کرن ایمان گنیرا تے تیرے جے چل ہمیشہ چڑھ سنو اور سانو مدنی باج ہنیرا تے ساڑا چل اور وچ مکے چڑیا تے جندہ تے تو حسن بدیرا تے جتے ساڑے عربی اور چانن لایا او تے کی کر چانن تیرا اللہ اکبر کبیرہ میرے دوستو میرے محبوب نے قدم رکھے ایک کیڑی جگائے اینو آمینہ دا گر کے دینے ایک کیڑی گودے اینو اممہ آمینہ دی گود کے دینے سبحان اللہ سبحان اللہ آپ علیہ السلام دنیا تے آئے آپ دی ولادت با شہادت ہوئی تے میرے پیغمبر علیہ السلام دی ولادت با شہادت دی گواہ ایک عورت ہے آقا دی ولادت دی گواہ عورت ہے جس نو میرے پیغمبر دی ماں کہندے ہیں اماں آمنہ سلام اللہ علیہ توجہ کرنا میں نقطہ دین لگیا آقا دنیا تے آئے تے جے دی گود وچ سر رکھ کے پیغمبر نے پہلا شاہ لیا او عورت میرے پیغمبر دی ماں آمنہ سبحان اللہ آقا دنیا تو گئے وصال ہویا تے آپ نے جے دی گود دے اندر سر رکھ کے زندگی دا آخری شاہ لیا او بھی عورت میرے پیغمبر دی بیوی سیدہ عائشہ سبحان رضی اللہ تعالی عنہا آئے تو گواہ عورت گئے تو گواہ عورت آئے تے رب نے آکھیا جے دی گود وچ پیغمبر آئے نے او میرے پیغمبر دی مائیں تے جے دی گود وچ سر رکھ کے پیغمبر نے آخری شاہ لے آئے او مومنو تھواٹی مائیں سبحان اللہ سبحان اللہ آئے جے دی گود او میرے بولو یار میرے پیغمبر دی مائیں جے دی گود وچ سر رکھ کے دنیا تو گئے او میرے رب نے کی فرمایا مومنو تھواٹی مائیں اللہ اکبر کبیرہ میرے محترم سامعین میں عرض کر رہا آقا علیہ السلام جدو دنیا دے اوپر آئے نے اندھیرے ختم ہو گئے پیغمبر دنیا دے اوپر آئے نے ظلمت ختم ہو گئی پیغمبر دنیا دے اوپر آئے نے میرے دوستو رحمت دی برسات آ گئی ہے آقا علیہ السلام دے آمد دی خبر مکے دے اندر پھیل گئی میرے پیغمبر علیہ السلام دی پیدائش دی خبر دادا عبدالمطلب نو پہنچیے میرے آقا دی آمد دی خبر ابو جہل نو پہنچی میرے پیغمبر دی آمد دی خبر میرے دوستو مکے دے لوگاں نو پہنچی
سارے دوڑ پینے کہ جائیے اسی سونے پیغمبر نو تک کے آئیے سبحان اللہ سونے آقا علیہ السلام نو ویکھیے سونے پیغمبر دا دیدار کریے میرے دوستو اس سارے اوندے نے حضرت عباس میرے تے تھوڑے محبوب علیہ السلام دے چچا جان یعنی میں دوسری مرتبہ آ رہا ہے رائٹ پور دے اندر تے المجالس بالامانہ مجلس امانت ہوتی ہے اور مجلس دے کچھ نہ کچھ آداب ہویا تے میرا نا یقین جانو ایک تے گل ہے کہ رکو میں رٹی رٹائی تقریر نہیں کر رہے ٹھیک ہے تسی توجہ کرنی تے شرع صدر تے کوئی ربط جڑن نہیں لیا میرا دل ویسے کرن لیا کہ میں انہوں ایتھے وائنڈ اپ کر دیں میں بند کر دیں یا تو تسی توجہ کر لو کہ کوئی ربط بن جائے شرع صدر ہو جائے تے میں کوئی تھانوں سنا دیں تو تسی آپ دیا تقریرہ یار میں گزارش کریں گا کہ ہمیں بند کر لو ہوں یار کچھ سانوں تھوڑی دیر برداشت کر لو تسی بلایا ہے اسی آپ پہ تے آئے ہوئے تے بڑی محبت نال تسی بلایا تو جتنی محبت نال بلایا ہے ذرا ہم اتنی محبت نال سن بھی لو کہو سبحان اللہ تھوڑے جے قریب قریب ہو جاؤ میں بڑی محبت نال گزارش کر رہے ہیں میرے تسی بڑے محترم بھائیو دوستو ذرا قریب قریب ہو جاؤ ماشاءاللہ کیونکہ میرے مخاطب تسی ہو نیڑے آ جاؤ سب کہہ دیو صلی اللہ پھر پڑھ لو صلی اللہ علیہ وسلم اوکے بہنوں دے مولی زبیر صاحب کہہ رہے چاہیے بھی تسی جیڑا ہے نا جی وہ کھول کے بولنا ہے ان کھول کے تو تائیں بول لیا جائے گا نا بھی اگلے بھی بچارے محسوس کرون بھی یہ حضرت اسی ان سننا چاہنے ہیں تو ایمیں بھائیاں دے اوپر جڑا نا بھی انہوں دا بھی زیادہ امتحان نہیں لینا چاہیے سامعین دا ضرور خیال کرنا چاہیے اور انہوں دی تھکاوٹ دا ضرور احساس کرنا چاہیے کیونکہ اسی تے لیٹ آئے ہیں لیکن تسی عشاء تو بعد دے بیٹھے ہو ٹھیک ہے نا جی اور 10:20 ہو رہے ہیں تو میرے خیال چوتھا گھنٹہ چلنے لئے ہیں تو تھوڑی تھکاوٹ دا بھی احساس کر دیں 15 منٹ اور لا لیں آپ ویکھ لیں اے وہ بیٹھے نہیں بیچارے بریانی پلیٹ دی خاطر ہاں مولوی صاحب نے چنگا زور لا کے کی تھی تقریر 2-3 گھنٹے ہو گئے مولوی صاحب نے تقریر کر دیا زور لاؤں دیا مجمع بیچارہ بیٹھا بیٹھا تھک گیا دیکھاں ٹھنڈیاں ہو گئیاں مجمع ہولی ہولی آپ دے کری جان لگ پیا او ایک ہی بیچارہ بندہ رہ گیا ایک کوئی رہ گیا باقی سارے چلے گئے مولوی صاحب نے انہوں نے کیا کہ تینوں میرے نال صحیح محبت ہے تو میرے نال چنگی پکی تے پیٹی محبت کرن والا ہے انہوں نے کیا حضرت جی خدا دا واسطہ دے ہن جان چھڑ دیو سارے چلے گئے نے میں بھی تاں ہی بیٹھا حضرت جی کہ اسپیکر میرا ہے میں تے سپیکر آلا تسی چھڑو تے میں آپ دا سپیکر موڑنے آتے رکھا تے میں بھی آپ دے گھر جاؤں ہیں تے تسی بھائی جان اس سپیکر آلے طرح تسی نام محسوس کراؤ یار ہاں جی اوویں تواڈے جذبات اے نسل جائے گی فرانس نو فتح کرن واسطے انہاں نے جانا ہے فرانس نو فتح کرن واسطے جڑے پیغمبر دی سنت چہرے تے سجا نہیں سکدے او کہندے اسی جا کے فرانس نال لڑ جڑے نماز نہیں پڑھ سکتے ہو کہندے اسی فراس نال جا کے ٹکر لیں میرے دوستو پہلے آپ کا ایمان تے بناؤ ایمان بنیا نہیں ٹکر جا کے نبی دے گستاخ نال لیں اللہ اکبر کبیرہ میں عرض کر رہا آقا علیہ السلام دنیا تے آئے
مکے دے اندر میرے پیغمبر دی آمد دی خبر پھیل گئی ہے خاندان ہاشم دے اندر پیغمبر دی آمد دی خبر پھیلی ہے سارے چاہدے نے اسی جا کے پیغمبر نو ویکھیے سارے چاہدے نے اسی مصطفیٰ کریم دی زیارت کریے اسی ویکھیے تے صحیح اللہ نے آمنہ نو کے او جیا پتر عطا کیتے اسی تکیے عبداللہ دی نشانی کیسی دنیا دے آئیے میرے دوستو ایک تخیل دے رہا اے سارے آئے نے اے نانے آکے میرے تے تیرے پیغمبر نو تکیا تے میرے دوستو دادے نے ویکیا دادا پیغمبر دی تعریف کر رہے ہیں تے یارو اگر دادا کہہ رہے ہیں زمانہ کہندا ہر ایک نو آپ دی اولاد دوتے پوتے بڑے پیارے لگ دینے بڑے چنگے لگ دینے دادا دے آپ دے پوتیاں دی تعریف کر دائے اگر ماں تعریف کر دے جگ کہندا کہ پتر باویں کو جاوی ہوئے ماں انہوں کدے کو جا نہیں کہندی میرے دوستو چاچے مامے تعریف کر دے تے خون دے رشتے انینا تے خون دے رشتے آپ دے بچیاں دی تعریف کر دینے میرے دوستو رب کعبہ دی قسم جے میں زمین والیاں دی گل نہیں کردہ اے دیاں تعریفاں میرے رب نے عرش بری والیاں تو کروائیاں نے سبحان اللہ میرے محترم سامعین جدو سارے آنے تک کیا آمنا اسی انجدہ بال دنیا دے کوئی نہیں تکیا اے او جیا حسن و جمال دا پیکر دنیا تے کوئی نہیں ویکیا میرے رب نے فرمایا جبرائیل تو جا کے ویک کے دس میکائیل تو ویکھنا اسرافیل تو ویکھنا حضرت جبرائیل علیہ السلام آپ دے بارے اے روایت ام المؤمنین سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ تو آئیے کہ ایک دن جبریل آئے سی تے آکے کہنے نے سونیا میں زمین و آسمان دا نظام بندے دیکھیا اے میرے پیغمبر میں سمندر بندے ویکھنے اے میرے پیغمبر میں آدم علیہ السلام نو بندے دیکھیا میں داؤد علیہ السلام دے لہن دا آپ گواوا میں یوسف دے حسن دا آپ گواوا تے اے میرے پیغمبر رب کعبہ دی قسمیں سارے ایک پاسے میرا محمد ایک پاسے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت عظمت مصطفیٰ شان مصطفیٰ اللہ اکبر کبیرہ میرے محترم سامعین اللہ فرما دینے آؤ سارے میرے دربار تے آ جاؤ سارے میرے کول میں رب ان فیصلہ مکا دے آئے تسی سارے سچے جے مکے والے ہو تسی سچے جے اوہ حلیمہ آئے گی او بھی سچی ہے تسی سارے سچ پہ بول دے ہو رو غلمان سچے نے میرے ملائکہ کا سچے نے پر میں رب کے نواز میں سونے پیغمبر نو بنائے میں سونے محمد نو بنا کے حسینہ جمیلہ دمو موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا سبحان اللہ میرے محترم سامعین میرے محبوب علیہ السلام جھولے دے اندر لیٹے نے آقا جھولا جھول دینے تے میرے پیغمبر دے چچا حضرت عباس آئے حضرت عباس رضی اللہ تعالی عنہ آپ علیہ السلام دے چچا تے کہندے نے میں جدو آمنہ دے گھر قدم رکھیا تو میں ایک بڑا عجیب و غریب منظر ویکھیا بڑا عجیب و غریب منظر ویکھیا میں کہا حضرت
کیڑا عجیب و غریب منظر جنہوں تسی اکھاں نال تکیا ہے، جنہوں تسی اکھاں نال ویکھیا ہے۔ میرے محترم سامعین، حضرت عباس کہندے نے میں جدو آمنہ دے گھر گیا ہوا تے آمنہ دا گھر خوشبواں نال مہک رہا ہے، میں ویکھے آئے میرے بھتیجے دا جھولا جھلان والا مینوں کوئی نظر نہیں آ رہا، پر میرے بھتیجے دا جھولا مینوں الدا نظر آندا ہے۔ حضرت عباس کہندے نے میں جدو آمنہ دے گھر جا کے آمنہ دے چن نو تکیا ہے تے میں کیا پھر کی ویکھیا، حضرت عباس زبان آل نل کہندے نے اے مولانا زبیر صاحب اے تواڈی نظر کر رہا تے بھائی مولانا خرم شہزاد صاحب اے میں توانوں ڈیڈیکیٹ کر رہا وا، حضرت نو ویکھا سبحان اللہ بلند آواز نال پنجابی ہے، پنجابی بیٹھے ہو سنان والا پنجابی، جو کلام سناواں گا او بھی پنجابی، سنن والے بھی پنجابی، محبت نال کہہ دے ہو سبحان اللہ، اوہ پنجابیاں آلہ زہر لاؤ سبحان اللہ، میرے ویرو تسی دودھ مکھنا دے پلے ہوئے جے، سبحان اللہ، اللہ اکبر کبیرہ۔ حضرت عباس کہہ دینے میں چند اپنے نو ویکھا گلا چند نال کردائے، اشارہ کر دا انگلی دا، اشارہ کر دا انگلی دا تے چند پھر دا نظر دائے، سبحان اللہ۔ حضرت عباس کہندے نے ان میں جدو آمنہ دے گھر قدم رکھے آئے تے میں منظر ویکھے آئے، جھولاون والا کوئی بھی نہیں مگر جھولا پہ آہل دا، سبحان اللہ، سبحان اللہ، جھولاون والا کوئی بھی نہیں، جھولاون والا کوئی بھی نہیں مگر جھولا پہ آہل دا، ہساون والا دسدا نہیں، ہساون والا دسدا نہیں مگر چن میرا ہے، سبحان اللہ، ہساون والا دسدا نہیں مگر چن میرا اے کھلدا، مینوں لگدا اے عرش دا چن، مینوں لگدا اے عرش دا چن غلام آقا دے دردا ہے، سبحان اللہ۔ جدو حضرت عباس نے اے منظر پیش کیتا نا تے اما آمنہ نیڑے ہویاں، کہندیاں نے عباس او میرے ویر میرے پتر دے چچا جان سچ پہ کہندے ہو، پر جے تسا میرے پتر دا ایک کمال تک لے تے ذرا آ ان میرے کولو پوچھنا میں اے دی آمد تو پہلے دے اے دے کمالات دساں، سبحان اللہ، تو تے آج ایک کمال ویک کے پریشان ہو گئے تے ایک گلہ کرن لگ گئے، آنا میں آمنہ گلوں پوچھنا اے جدو دی عبداللہ دی نشانی میرے پیٹ دے اندر آئیے، میں دے بڑے کمالات ویکھنے، میں دے بڑے معجزات ویکھنے، میں تینوں کی دسا، میں رات دے اندر بھی بڑے ایدیاں عظمتہ ویکھیاں، میں دن دے اجالیاں دے اندر بھی ایدیاں بڑیاں عظمتہ ویکھیاں، تے میں نو ادو تو لگن لگ گیا کہ اے آن والا بڑا عالی مقام بن کے آئے گا، اے آن والا بڑا اچھے شان والا آئے گا، اے آن والا عظمت دا ایسا مینارہ بن کے آئے گا کہ جگت ایدہ کوئی ثانی نہیں ہوئے گا،
سبحان اللہ جگتے کوئی ایدہ مقابل نہیں ہو سکے گا نہیں شانی محمد دانی رالا شان پایا ہے سبحان اللہ زمانے وچ ہسی سونا زمانے وچ ہسی سونا نہ آیا تھا نہ آنا ہے اور میرے دوست اور بزرگوں میں کہنا چاہنا میرا آپ دا وجد محبت کہنا جے کہ مقدر آمنا تیرا سبحان مقدر آمنا تیرا تیری جھولی نو رنگیا ہے یہ چند تو ود ہسی سونا یہ چند تو ود ہسی سونا نہ جاسی ماں نہ جایا ہے سبحان اللہ او میرے دوست اور بزرگوں اماں آمنہ فرما دیا نے عباس آ میرے کول آل میں تینوں آپ دے پتر دے کمالات دسا میں اے دے فضائل و مناقب تو تینوں آگاہ کرا میں دسا اماں آمنہ اعلان کر دیا نے عباس اجے میرے شکم وچ آ میں دیکھ اجے میرے شکم وچ آتے موجزے بے مثال سے دے سبحان اللہ اجے میرے شکم وچ آ اجے میرے شکم وچ آ تے موجزے بے مثال سے دے میں چپ رہیاں تے دسیا نہیں میں چپ رہیاں تے دسیا نہیں میں ویکھے بہوں کمال سے دے سبحان اللہ میں چپ رہیاں تے دسیا نہیں میں ویکھے بہوں کمال سے دے میں ویکھے بہوں کمال سے دے سلام آدھا احراما تے سلام آدھا احراما تے مینو اجر و شجر دا ہے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت عظمت مصطفیٰ عظمت مصطفیٰ شان مصطفیٰ کمال مصطفیٰ نعرہ تکبیر ولادت مصطفیٰ ولادت مصطفیٰ اللہ اکبر کبیرہ اللہ رب العزت تھوڑی اس محبت نو قبول فرمائے اور اللہ رب العزت اسی طرح تو بار بار سونے پیغمبر علیہ السلام دی مبارک محفل سجان دی توفیق عطا فرمائے یقین جانو میں تو پہلے آیا تو میں آندھیں بھائی نو گزارش کی تھی اللہ پاک میرے محترم بھائی محمد نمان دے رزق مال جان کاروبار دے اندر خیر و برکتہ عطا فرمائے بڑا بہترین ماشاءاللہ میرے اس بھائی دا ساؤنڈ ہے اور بڑے بہترین طریقے دا یہ آپریٹر بھی ہے ہاں اور بڑا بہترین آپریٹر بھی ہے کہ چلا رہے ہیں یقین جانو محسوس نہیں ہو رہا کہ میرا زور لگ رہا ہے یا ایدہ زور لگ رہا ہے اللہ پاک اس کام دے اندر اس نو اللہ پاک مزید ترقی اور عروج عطا فرمائے اچھا بھی دیکھو میں کلام سنا رہا ہے بالکل نوا کلام مزہ آ رہا ہے کیوں بھائی تُسی یہ پہلے نہ سنے ہیں نہ تو انہوں کسی نے سنایا ہے ٹھیک ہے تے سبحان اللہ کہو اللہ پاک انہوں شرف قبولیت عطا فرما آمین سبحان اللہ انہوں میری تے تواڈی بخشش تے مغفرت دا ذریعہ بنا دے وے میرے محترم سامین اما فرما دیا نے میرے ویر اے ساریاں عورتاں گئیاں انہاں نے کھودے جا کے پہلے ڈول کھودے وچ سٹے پھر خونوں چلایا گڑیا انہاں نے ڈول کھڑے آپ دے گڑے بھرے تے پھر ایک دوسری نو چکان لگ پئیاں کہ او ایک دوسری دی ایلپ کرن لگ گئیاں تے میں آمنہ جدو میں کھودے گئیاں تاکہ میں بھی پانی بھر کے لے کے آواں کیونکہ میں نو بھی ضرورت پانی دی
مٹھے پانی دے اس کنویں دے اما آمنہ فرماندیاں نے جدو جا کے میں آمنہ نے قدم رکھیا تے سبحان آل نال جو آمنہ سلام اللہ علیہ نے آکھیا شاعر نے منظر کشی کی دیئے شاعر کہندہ ہے اما آمنہ دی زبان کہ اما آمنہ نے آکھیا میں پانی جا پرن گئیا تے کھودے جا قریب آئی میں پانی جا پرن گئیا تے کھودے جا قریب آئی گھڑا رکھیا ڈٹھا منظر گھڑا رکھیا ڈٹھا منظر تے منظر بھی عجیب آئی سبحان اللہ گھڑا رکھیا ڈٹھا منظر تے منظر بھی عجیب آئی آمنہ کی عجیب منظر ویکھے اما فرما دیا نے اچھل کے کودا خود پانی اچھل کے کودا خود پانی گڑے میرے نو بردائے سبحان اللہ اچھل کے کودا خود پانی اچھل کے کودا خود پانی گڑے میرے نو بردائے اے عباس اے دوسرے لوگ جدو سخت گرمی دے وچ باہر نکل دینے تے اینا دے سر دے اوپر چھانے ہوندے پر جدو دے اے میرے شکم وچ آیا تے میں جدو گھر تو باہر نکلا سورج آب و تاب نال چمک رہا ہوئے زمین تے گرمی پھیلی ہوئی ہوئے تے میں ویکھنیا میرے سر دے اوپر ایک بدل سایہ کر کے رکھ دائے سبحان اللہ میں نو گرمی محسوس نہیں ہوندی میں نو سردی محسوس نہیں ہوندی اللہ اکبر کبیرہ اما آمنہ فرما دیا نے میرا شہزادہ جس دن تو بطن میرے دے وچ آیا سبحان اللہ میرا شہزادہ جس دن تو بطن میرے دے وچ آیا تے ایک بدلی دا میرے سر تے ایک بدلی دا میرے سر مسلسل رہ گیا سا آیا بلند میرے تخیل تو بلند میرے تخیل تو مقام سزی قدر دا ہے اما فرما دی آنے میں اے رات دے اے کمالات دسا میں جدو رات نو سونیا میں چار پئی دے لیٹ دیا میں نو انج محسوس ہوندے کہ آسمان دا سورج میں نو میرے قدمہ وچ جھکدا نظر ہوندے آسمان دا چند میں نو قدمہ وچ جھکدا نظر ہوندے میں نو ستارے سلامیاں دینے نظر ہوندے نے میں جدو رات نو سونیا میں نو کدی آدم علیہ السلام مل دینے میں نو کدی نوح علیہ السلام مل دینے میں نو کدی ذوالکفل یوشع علیہ السلام مل دینے کدی دانیالو اذکیل علیہ السلام دی زیارت ہو دیئے کہ میں نو کدی ابراہیم و اسماعیل و اسحاق موسیٰ و عیسیٰ و یعقوب و یوسف میرے دوستو سارے اوندے نے خواباں وچ آکے اماں نو کہندے نے آخری نبی دی اماں تینو سلام ہو سبحان اللہ آخری نبی دی اماں تینو مبارک ہوئے میرے محترم سامعین اماں فرما دیا نے حوات آسیہ مریم میرے خواباں دے وچ آون حوات آسیہ مریم میرے خواباں دے وچ آون نبی ختم رسول دیا نبی ختم رسول دیا مبارک بادیاں دیون گرو اکثر رسولان دا گرو اکثر رسولان دا میرے گھر اتردا ہے
اللہ اکبر کبیرہ اے رب نے انجدہ با کمال بھیجے آجے رب نے انجدہ عالی شان بھیجے آجے رب نے میرے دوستو مینو تے تینو اے انجدہ پیغمبر عطا فرمایا جے کہ جس نو رب نے امام الانبیاء بنایا ہے ایسا پیغمبر آیا جڑا خاتم النبیین بن کے آیا ایسا پیغمبر بن کے آیا جڑا امام المرسلین بن کے آیا میرے دوستو جس نے دنیا دی آئے کے انج دی کایا پلٹ دی تھی کہ حضرت انسان نو میرے دوستو جس نے انسانیت دے احترام سکھا دیتے نے جس نے دنیا دے اوپر امن دا سب تو زیادہ پرچار کیتا ہے جس نے دنیا دے اوپر محبت دا سب تو زیادہ پیغام دیتا ہے جو مساوات ہو بھائی چارے کی محبت دے امن دا میرے دوستو بڑا سب تو علم بردار بن کے دنیا دے آیا جے اس رسول دی سیرت اس رسول دے کردار نو میرے رب نے میرے دے تیرے واسطے مشعل راہ بنا دیتا ہے اس رسول دی پیروی اس رسول دی اتباع میرے دنیا دے اندر بھی کم آنے والی تیرے دنیا دے اندر کم آنے والی کہ مرن تو بعد جدو قبر دا در کھلے گا میرے دوستو جیڑا پیغمبر دا صحیح معنی دے اندر غلام بن کے جائے گا او دی قبر او دے لی جنت دا باغ بن جائے گی سبحان اللہ میرے ویرہ آپ دے کردار دے اندر اخلاق پیدا کر آپ دے کردار دے اندر صدار پیدا کر اعلی اخلاق دا عامل بن جا پیغمبر علیہ السلام دی سنت دا تارک نہ بن پیغمبر دے طریقے نو چھوڑ نہیں پیغمبر دی سنت نو چھوڑ کے جا نہیں وہ میرے دوستا تیری سیرت تے کردار تیرا اٹھنا تے بیٹھنا تیرا چہرہ تے لباس میرے محبوب علیہ السلام دی سنت تے سیرت تے کردار دے مطابق ہوئے او یارا تینو کافر ویکھ کے پہچان کے آکھے اے کوئی عام آدمی نہیں محمد عربی دا غلام ہے سبحان اللہ اے کوئی عام نہیں سونے پیغمبر علیہ السلام دا غلام ہے کیوں لوگ صحابہ نو ویکھ دے آئے تے صحابہ نو ویکھ کے میرے دوستو وہ سمجھ جاندے ہیں اے چہرے جھوٹیاں دے نہیں نے صحابہ دے چہرے دے انہاں دی نظر پہنی انہوں نے صحابہ دے چہرے دیکھنے اور صحابہ دے چہرے دیکھ کے انہوں نے اعلان کرنا کہ انج دے خوبصورت چہرے جھوٹیاں دے نہیں ہو سکتے سچیاں دے چہرے نے انہاں سچیاں والے چہرے تو بھی بنانا انہاں سچیاں والا کردار تو بھی بنانا تاکہ میرے دوستا تیری سیرت تے کردار نو بیک کے دنیا دا کوئی بھی کافر میرے تے تیرے نبی دی گستاخی کرن دا تصور بھی نہ رکھے او یارا بیک تے سینا آج اسی چاہنے اسی کافر دے نال احتجاج کرنا ہے اسی فرانس نال احتجاج کرنا ہے جو انہاں ساڑے پیغمبر دی گستاخی کی دیئے یارا دل بڑا دکھیا ہے اندروں دل چھلنی کر دیتا ہے اینا ظالمانے کہ میرے محبوب علیہ السلام دے کارٹون انہاں نے شائع کر دیتے نے میرے دوستو احتجاج کرنا ٹھیک ہے تسی اگر رکھ دے ہو پر یارا احتجاج دا مزہ اس وقت ہوندہ تو آدھے پیغمبر نال وعدہ کردہ سونیا میں ساری زندگی تیری سنت دے رندہ چلایا تے میں گندے گٹرہ تے نالیاں دے اندر بہایا میں آج تو بعد سونیا محبوبہ تیری سنت چہرے دے سجا کے میں کافر نال احتجاج کرا گا میں 5 وقت دا نمازی بن کے کافر نال احتجاج کرا گا میں قرآن پڑھن والا بن کے کافر نال احتجاج کرا گا میں
سپریٹے والا دہی نہ بیچ کے کافر نال احتجاج کراں گا، میں دودھ دے اندر پانی نہ ملا کے، میں دودھ دے اندر آئل نہ ملا کے، مضر صحت اشیاء نہ ملا کے، میں کافر نال احتجاج کراں گا، میں چیزاں دے اندر ملاوٹ نہ کر کے کافر نال احتجاج کراں گا، میں شراب پینی چھوڑ کے، میں زنا چھوڑ کے، میں سود خوری چھوڑ کے کافر دے نال احتجاج کراں گا۔ میرے محترم جس انداز دے اندر تو کافر نال احتجاج کردا تے تیرے اس احتجاج دے اندر اللہ اثر پیدا کر دیندے، کافر دا دل تیرے اس کردار نو ویکھ کے دہل جانا۔ سبحان اللہ سبحان اللہ۔ پر ساڑھے احتجاج اسی لوگاں نے صرف ہی سمجھ لیا، چنگا مجمع اکٹھا کرو، بڑے بڑے بینر بنا لو، بڑے بڑے بینر بنا کے نکلو، غلامی رسول میں موت بھی قبول ہے، کافر نال انج کر داں گے، بس گھنٹہ ایک بار سڑکاں دے اوپر پھر آ کے آ جاؤ، او دے تو بعد اللہ تیری یاری، میں کون تسی کون۔ اسی احتجاج دے مقصد میں سمجھے ہی نہیں، اور کافر دی کدے بھی یہ جرت نہ ہوں، کیونکہ کافر نے ساڑھے اندروں غیرت ایمانی کھچ لی، کافر نے ساڑھے اندروں غیرت ایمانی کھچ لی، کیمیں کھچی؟ سب تو پہلے انہیں ساڑھے ہتھاں دے اندر اے شیطان پکڑایا، ٹھیک ہے، اے شیطان پکڑا کے ساڑھے ہتھاں دے اندر، پھر انہوں نے سستے ترین ساڑھے نیٹ پیکج کر دیتے، لو ساری رات اے پیکج لگاؤ، ساری رات پب جی کھیلو، ساری رات نیٹ تے رہو، فیس بک، ٹویٹر، واٹس ایپ، جو معاشرے دی واہیات ہون وہ اے دیتے ہون گیاں، وہ ویکھو جہاد اینا دے نصیب وچوں کچھے، وہ جیڑی نسل صبح اٹھ کے فجر دی نماز نہیں پڑھ سکتی، وہ میرے پیغمبر دے غلامہ نال جا کے کتھوں ٹکرائے گی؟ وہ جس قوم دیاں تیاں پہنا، جس قوم دیاں ماواں رات 12 1 2 بجے تک نیٹ تے موبائل تے مصروف رہن، اس قوم دے وچ میرے دوستو پھر صلاح الدین ایوبی پیدا نہیں ہو سکتا، اس قوم دے وچ پھر ڈانس کرن والے تے گانے گان والے ہی پیدا ہو۔ یہ کوئی چاندی ہے ماں میرا پتر صلاح الدین ایوبی بنے، وہ آپ دے گھر دے اندر قرآن پڑھے۔ مولی زبیر صاحب سکول دے اندر ایک لائبریری بنائی انہوں نے کیا، پرنسپل صاحب نے، بیٹا آپ دے گھراں دے وچ فالتو زائد کتاباں جڑیاں پڑھیاں نہیں جاندیاں وہ لے آؤ، لائبریری وچ رکھاں گے تاکہ وہ دوبارہ انہاں دا مطالعہ شروع ہو۔ اگلے دن بچیاں نے شوق نال کتاباں چکیاں ہوئیاں تھے، سکول اسمبلی ہال دے پرنسپل صاحب نے سوال کیتا، وہ کل تو انہوں ایک کام کیا سی کر کے آئے ہو؟ سارے کہنے لگے جی اچھا ابو بکر تو کی لے کے آیا ہے؟ جی میں قرآن پاک لے کے آیا۔ عمر تو کی لے کے آیا؟ میں قرآن پاک لے کے آیا۔ زید، حامد، ساجد، عاقب، ثاقب کی لے کے آئے ہو؟ جی اللہ دا قرآن لے کے آیا۔ وہ تو انہوں گھر وچ ہور کوئی کتاب نہیں ملی؟ معصوم بچے کہنے لگے استاد جی ساڑھے گھراں دے وچ ایو رب دا کلام ہی ایک ایسی کتاب ہے جیڑی پڑھی نہیں جاندی، جیڑی پڑھی نہیں جاندی۔ اور جڑے شوق نال کنجراں دے گانے سنے وہ ایڈے شوق نال کدی قرآن سنے؟ موسیقی روح دی غذا پتہ نہیں کنے اس قوم نو پٹھی پٹی دے لا دیتا، اور مسلمان دی غذا روح دی میرے رب دا کلام ہے، میرے رب دا قرآن ہے۔ نوجوانوں بڑے درد دل دے نال عرض کراں گا، تسی سرمایہ ہو اسلام دا، تسی سرمایہ ہو محمد عربی صلی اللہ علیہ وسلم دی اس امت دا، تسی سرمایہ ہو پاکستان دی میرے دوستو قوم دا، وہ آپ دے
سرمائے نو کوئی آپ دے ہتھاں دے نال ضائع نہیں کردا تے ضائع ہوندیا ویکھ بھی نہیں سکدا۔ او میرے نوجوان دوستو اس قول دے وچوں نکل آؤ محمد عربی صلی اللہ علیہ وسلم دی غلامی جے دو تقاضے نے انہاں تقاضیاں نو پورا کر کے زندگی اللہ اکبر کبیر وداعیاً الاللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ اے آپ روشن بن کے آیا، اے مینوں تے توانوں روشن کرن واسطے آیا، یارا جے دی اتباع کرانگے جی میں اما آمنہ دا گھر روشن ہویا، اے دی اتباع کرانگے میرا تے تیرا دل روشن ہو جائے گا، اے دی اتباع کرانگے میری تے تیری قبر روشن ہو جائے گی، اے دی اتباع کرانگے میرا تے تیرا حشر روشن ہو جائے گا، اے دی اتباع کرائیں گے اے میدان محشر دے اندر کھڑے ہونے گے جدو سارے دنیا بے وفائی کر جائے گی ادو میرے آقا علیہ السلام آپ دا دامن پھیلا کے اس گناہگار امت نو سینے دے نال لگا کے تے میرے نبی سفارش کر کے ساڑھے جنت دے اندر جان دے سبب بن جان گے ساڑھے جنت دے جان دے میرے دوستو سانو سامان مہیا کرنے گے جنہیں زندگی دے اندر مینوں تے تینوں عطا کیتا ہے جنہیں زندگی دے اندر میرے تے تیرے گلوں کدی کوئی سوال نہیں کیتا میرے تے تیرے گلوں کدی کچھ منگیا کوئی نہیں ہے اس نبی نے ایکو ہی گل آکی ہے امتیات 5 وقت دی نماز پڑھی میں نبی دیاں اکاں ٹھنڈیاں ہو جانے گیاں اوہ میں دے تو ویکھیے تے سوچیے اسی پیغمبر دیاں اکاں نو ٹھنڈا کیتا ہے کہ کوئی نہیں اوہ یارا آج دے اس پروگرام دے اندر آنے والے آج اے مقصد زندگی لے کے جانا کہ میں 5 وقت دا نمازی بننا ہے میں نبی دی سنت نال بغاوت نہیں کرنی میں پیغمبر دے طریقے نال بغاوت نہیں کرنی جگ رسدہ اے رس جاوے میں پیغمبر نو نہیں چھڑنا اپنے ناراض ہوندے نے ہو جان میں نبی دے دین نو نہیں چھڑنا وہ سارا جگ ایک پاسے ہوئے پیغمبر دی سنت ایک پاسے ہوئے جگ نو جاندہ کری نبی دی سنت نو مضبوطی نال پکڑ لوی کیونکہ آقا نے فرمایا ترکتو فیکم امر نہیں سکتا وہ میرے نوجوان دوستو اس قول دے بچوں نکل آؤ محمد عربی صلی اللہ علیہ وسلم دی غلامی جے دو تقاضے نے انہاں تقاضیاں نو پورا کر کے زندگی وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا اے آپ روشن بن کے آیا اے مینوں تے توانوں روشن کرن واسطے آیا یارا جے دی اتباع کرانگے جی میں اما آمنہ دا گھر روشن ہویا اے دی اتباع کرانگے میرا تے تیرا دل روشن ہو جائے گا اے دی اتباع کرانگے میری تے تیری قبر روشن ہو جائے گی اے دی اتباع کرانگے میرا تے تیرا حشر روشن ہو جائے گا اے دی اتباع کرائیں گے اے میدان محشر دے اندر کھڑے ہونے گے جدو سارے دنیا بے وفائی کر جائے گی ادو میرے آقا علیہ السلام آپ دا دامن پھیلا کے اس گناہگار امت نو سینے دے نال لگا کے تے میرے نبی سفارش کر کے ساڑھے جنت دے اندر جان دے سبب بن جانے گے ساڑھے جنت دے جان دے میرے دوستو سانو سامان مہیا کرنے
جانے گے جنہیں زندگی دے اندر مینوں تے تینوں عطا کیتا ہے جنہیں زندگی دے اندر میرے تے تیرے کولوں کدی کوئی سوال نہیں کیتا میرے تے تیرے کولوں کدی کچھ منگیا کوئی نہیں ہے اس نبی نے ایکو ہی گل آکھی ہے امتی آ تو 5 وقت دی نماز پڑھی میں نبی دیاں اکھاں ٹھنڈیاں ہو جانے گیاں اوے میں دے تو ویکھیے تے سوچیے اسی پیغمبر دیاں اکھاں نو ٹھنڈا کیتا ہے کہ کوئی نہیں او یارا اج دے اس پروگرام دے اندر آن والے اج اے مقصد زندگی لے کے جانا کہ میں 5 وقت دا نمازی بننا ہے میں نبی دی سنت نال بغاوت نہیں کرنی میں پیغمبر دے طریقے نال بغاوت نہیں کرنی جگ رسدا اے رس جاوے میں پیغمبر نو نہیں چھڑنا اپنے ناراض ہوندے نے او جان میں نبی دے دین نو نہیں چھڑنا او سارا جگ ایک پاسے ہوئے پیغمبر دی سنت ایک پاسے ہوئے جگ نو جاندہ کری نبی دی سنت نو مضبوطی نال پکڑ لویں کیونکہ آقا نے فرمایا ترکت فیکم امرو چیزاں میں تواڈے اندر چھوڑ کے جا رہا ایک آپ دی سنت ایک اللہ دی کتاب دونوں نو مضبوطی دے نال پکڑ لینا گمراہی تواڈے قریب نہیں آئے گی اے دے نال وفا کر جا اے دے دین نال وفا کر جا میرے دوستا اے دی شریعت نال وفا کر جا اے دے قرآن نال وفا کر جا کیونکہ سکو آشرے ہیں مٹے مدنی دے ساڑھے سر تے کرم ہزار حسن صدیق عمر عثمان علی ساڑھے حامی 4 یار حسن اسی کہر دی گرمی دن محشر دے او تو جلوہ گر سرکار حسن او جن سیر شمائل گاندے آئیں او دے لب السن بیڑے پار حسن سبحان اللہ جو کہ ہے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین تشریف رکھیں